حرف کھڑی دا شیر سنو تو پھر دعا کرتے ہیں. حرف کھڑی فرما دینے میں پاپی تے تلکن رسیتا میں پاپی تے تلکن رستا دیوے کون سنبھالا پکڑن والا بڑے نے کہتے دیتے ہیں سنبھالنے والا کوئی نہیں پر ایک مالک ہی ہے نا جڑا سانو سنبھال رہا ہے. یار گل سنو اسی دنیا تے رہ رہے ہیں بعد ماں باپ انسان نو اولاد دی واسطے تربیت واسطے سختی بھی کردے نے کوئی پنشمنٹ بھی دیندے نے کوئی حدوں بعد کے بگڑ جاوے تے اللہ جملہ گڑو کاٹی دیندے نے. ایک دو پانچ دا غلطیاں ہوئیاں تھی یار اتنا دیکھو اسی صبح تو شام تک جو کچھ کرنے ہیں وہ کیڑا کریم ہے اپنے گھروں نہیں کٹدا پھر بھی بوئے کھلے رکھے پے تے کھڑی دا تاجدار کی فرماندا ہے ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دے میں تیز نکال مالک دی بارگاہ وچ نمانا ہو جا پھر عرض کردا رہ ربا سونیا رحمت دا می پا خدایا تے باغ سکا کرے ہرے بوٹایا سی امید میری لا تے کر دے میوے بھرے. اللہ کریم میری تہاڈی اساں ساریاں دی حاضری نو قبول فرمائے.